دین دی دعوت دے رہے ہیں اینا ظالماں نے منڈے جمع کر لینے تے چھوکرے تے بدماشاں نو جھوڑیاں پتھراں تے وڈے دیاں بھرا کے کمڑی والے دے پچھے لا چھڑے نا اللہ وڈے بھی لگ جاندے نے نکے بھی لگ جاندے نے منڈے بھی لگ جاندے نے مگر تے بیویاں بھی لگ جاندیاں نے اہل دلاں دے اوے بچے بڈھے بیویاں نالے سارے ظلم کماندے پاک محمد سرور ہوتے اوے پتھر پہ زخمی ہو گئے نے اللہ وہ زخمی ہویا بدن نبی دا وگدا خونی پر نالا حالت ویکھ فرش تے رونے تے کمیاں عرش تلالا ایک فرش تے کہ حضرت برباد کرا میں نام دیتا ہے جنہ تو کھو پہنچائے تینوں میرے نبیاں دنے جبریل ٹھہر انہاں نو ڈاک لے میں اپنے رب نال تے گل کر رہا جویں اعلان کیتا ہے وما